تاکہ کل کوئی اعتراض کرن دی گنجائش بھی باقی نہ رہے کہ کیویں ہو سکتا ہے اور میاں یہ سب کچھ ہو سکتا ہے اللہ پاک چاہے تے رحمت دی بارش آئیے تے شام نو کل نو رپورٹاں آ جان بھی اللہ پاک نے شفا دے دیتی بیماراں نو بیماری مک گئی ہے اللہ پاک چاہے تے انج ہو سکتا ہے کہ نہیں یا اللہ اساں گنہگار خطا کر پاپی ہیں ہے تیرے بندے ہیں نکمے ہیں یا اللہ اس بارش نو رحمت بنا دے اے بیماری ساڑھے ملک پاکستان چوں پوری دنیا تو اس بیماری دا صفایا کر دے یا اللہ مسلمانہ نو نجات دے دے آمین کو قرآن پتہ کی آمدہ ہے میں جری گزارش کرنا چاہنا فرمایا سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنرئه من آياتنا إنه هو السميع البصير پاک او ذات جنہیں اپنے بندے نو رات دے کچھ سے اندر سیر کرائی بیت اللہ تو بیت المقدس امام کائنات نے 2 رکعت نماز انبیاء نو جماعت کروائی ایتھوں نبی پاک سیدنا جبرائیل علیہ السلام دے نال اور پہلے آسمان دی طرف تر پینے اے سنیا جدراتیاں نال پہلے آسمان تے پہنچے سیدنا جبرائیل نے دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی کون دسیا گیا جبرائیل پوچھیا نال کون ہے دسیا کائنات دے سردار آخری نبی یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دا نام دسیا گیا پہلے آسمان دا دروازہ کھول دیتا گیا امام کائنات فرمان دینے لوگو جدوں میں پہلے آسمان دا دروازہ کھلیا میں اگے داخل ہویا سامنے بینا کیا ایک بزرگ تشریف فرمانے حضرت جبرائیل آندے نے سونیوں اس بزرگ نو سلام آکھو میں سلام کئی حضرت جبرائیل آندے نے اے محبوبہ اے بزرگ پوری کائنات نسل انسانیت دا باپ یعنی یہ رب دے نبی سیدنا آدم نے علیہ السلام اے آدم نبی نے اپنے باپ آدم نبی نو سلام کرو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے میں بابا جی آدم نبی نو سلام عرض کی تھی سلام دا جواب دیتا تے بابا جی آندے نے اہلن و سہلن مرحبا پترا جی آیا نو خوش آمدید امام کائنات فرمان دے نے بابا جی آدم سجے پاسے ویک کے مسکرا پہ کھبے پاسے ویک کے رون لگ پہ میں پوچھیا جبرائیل بابا جی آدم رون لگ پہ نے کھبے پاسے ویک کے سجے پاسے ویک کے حسن لگ پہ گل کیے حضرت جبرائیل آندے نے اے محبوب جی بابا جی آدم دے سجے جتنی اینا دی اولاد ہے اے ساری اولاد جنتی ہے اے جنت والے لوگ نے بابا جی آدم نبی جنتیاں نو ویک کے مسکران لگ پے تے کھبے والے پاسے لوگ جہنمی نے جہنمیاں نو ویک کے بابا جی رون لگ پے نے میرے پاک پیغمبر علیہ السلام پہلے آسمان تے پہنچے مولانا بڑی پیاری گل سمجھان دے نے پھر گیا جبرائیل دے نال سونا در کھلیا پہلے آسمان دا جی صلی اللہ علیہ وسلم آقا پہلے آسمان تے پہنچے پھر گیا سونا پھر گیا جبرائیل دے نال سونا در کھلیا پہلے آسمان دا جی جی آیا نو کین ملائک بیکھو شان بدیا اس مہمان دا جی بیٹھا بیکھیا اپنا باپ آدم سونا قد بڑا اچھی شان دا سی نبی رب دے بول سلام کے خوش ہو گیا باپ جہان دا سی مرحبا گیا میرے نیک بیٹے
بول مٹھڑا پاک زبان دا سی نبی آئے نو جی جی آکھن اچا رتبہ نبی سلطان دا سی میرے آقا فرماندے نے میں گل مکاواں مینوں جبرائیل لے کے دوجے آسمان تے چلا جاندا ہے دوجے آسمان تے دو نبیاں نال ملاقات ہوئی ایک حضرت عیسیٰ نبی نے ایک یحییٰ نبی نے دونوں نبیاں نال ملاقات ہوئی سلام دعا دے بعد میرے پاک پیغمبر فرماندے نے میں تیجے آسمان تے گیا ہاں تیجے آسمان تے ایک نبی نال ملاقات ہوئی ہے جیڑا بڑا ہی پیارا بڑا حسن چمکاں تے لاٹا ماردا پیا ہے جبرائیل آندے نے سونے ہوئے اے رب دا پیغمبر یوسف ہے یوسف نبی ہے حضرات سیدنا یوسف نال تیجے آسمان تے ملاقات ہوئی چوتھے آسمان تے حضرت ادریس نبی نہ ملاقات ہوئی یہ درزیاں دا کم کریا کر دے ہر ایک ٹانکے تے کیا کر دے سبحان اللہ ادریس پیغمبر نہ ملاقات ہوئی پنجویں آسمان تے نبی پاک فرماندے نے میری ملاقات سیدنا ہارون علیہ السلام دے نال ہوئی تے چھویں آسمان تے ملاقات جناب موسیٰ پیغمبر نال ہوئی ہے موسیٰ نبی نہ ملاقات ہوئی سلام دعا دے بعد حضرت موسیٰ نبی ویکھ کے رون لگ پے جبرائیل آندے نے میرے پاک پیغمبر فرماندے نے جبرائیل موسیٰ نبی کیوں روندے نے فرمایا موسیٰ نبی اس لیے رو رہے ہیں کہہ رہے اے میرے اللہ اے نبی محمد آیا تے سب تو بعد اندر جنت بھی سب تو پہلا جائے گا تے میری امت نالوں اپنی امت بہتی جنت اندر لے کے جائے گا سیدنا موسیٰ نبی خوشی اندر رو پے کہ نبی آیا بعد اندر جنت پہلا جائے گا تے میری امت نالو بہت امت لے کے جائے گا میرے پاک پیغمبر فرمان دینے حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہوئی ہے تے میں اگے جبرائیل دے نال تریا ستویں آسمان تے چلا جانا ماں اوتھے بیت المعمور رب جی میں بیت اللہ زمین دے وچکار سینٹر والی جگہ بیت اللہ دے سیم حضرات سید اندر اتے بیت المعمور ستویں آسمان تے اے بیت المعمور دے اردہ گرد روزانہ 70,000 فرشتے طواف کرتے نے میرے آقا فرمان دینے جڑا ایک وری طواف ایک وری کر لیندہ قیامت تک ہوندی دوبارہ باری نہیں آئے گی ان دے نال ٹیک لا کے ایک بابا جی بیٹھے نے نبی پاک فرمان دے نے اس بزرگ دا چہرہ میرے نال ملدا ہے میں پوچھیا جبرائیل ہے بابا جی کون نے دسیا ہے تواڈے دادا جی ابراہیم نبی نے سبحان اللہ ابراہیم علیہ السلام نے اپنے دادا جی نو سلام کہو میرے آقا فرمان دے نے میں دادا جی نو سلام کہی سلام جدو عرض کیتی ہے تے دادا جی ابراہیم نبی مسکرا پے سلام دا جواب دے کے آندے نے اہلن و سہلن مرحبا جی آیا نو اے میرے پترے میرے بیٹے جنت دی مٹی بڑی زرخیز ہے اے گل سنے آجے حضرت ابراہیم نبی آندے نے اے میرے پترہ جنت دی مٹی بڑی زرخیز ہے تے جنت چٹیل زمین ہے جدو دنیا تے واپسی جاویں اپنی امت نو میں ابراہیم دا سلام آکھی ابراہیم نبی نے امت نو سلام پیجے ہے تے نال ایک پیغام دیتا ہے میسج دیتا ہے اے میرے پتر اے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو کمی مٹی جنت دی زرخیز تے چٹیل زمین ہے پودیاں تے درختان دی ضرورت ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے جنت دے درخت نے کسرت نہ ذکر کریا کرو اللہ پاک جنت اندر بوٹے تے درخت لا دے گا اور مسند احمدی ایک روایت اندر ہوندہ ہے لا حول ولا قوت الا باللہ کی پڑھنا ہے لا حول ولا قوت الا باللہ اے کسرت نہ پڑھیا کرو ان دی وجہ نہ اللہ پاک جنت اندر بوٹے لا دے گا اللہ پاک درخت لا دے گا جنت اندر درخت لگ جان گے میرے پاک پیغمبر اتھوں اگے ترے نے سدرۃ المنتہا جاندہ ہے حضرات سدرہ بیری نو کیا جاندہ ہے
نبی پاک فرماندے نے ہاتھی دے کناں دی طرح دے پتے نے تے دو مشکیزے جیسے کڑے اندر پہ جان پانی دے مشکیزے اتنے بڑے کڑے دے برابر دے بیر نے میرے آقا سدرات المنتہا تے پہنچے جد سدرات پہنچے میرے آقا پیارے کھڑے سن ملک انتظاری جزارے ملائکانو اعلان میرے اللہ نے کیتا خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے میرے آقا اور اگے گئے شریف الاقلام کلمہ دے چلن دی آواز آ رہی ہے اتنے قریب جبرائیل نال نے تے میرے پاک پیغمبر نے جو فرشتے لکھ دے پہنے وہ کلمہ دے چلن دی آواز سنی اوتھے اللہ پاک میرے محبوب تواڈے پیر و مرشد میرے اور تواڈے پیر و مرشد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام کلام ہوئے تے تحفے دیتے 3 تحفے پہلا تحفہ سونے ہو 50 نمازاں تواڈی امت تے فرض نے امت نو کہہ دیا جے 50 نمازاں پڑھ لیں دوجا تحفہ سورہ بقرہ دی آخری آیات تیجا تحفہ تواڈی امت دا مواحد بندہ شرک نہ کرے مواحد ہوئے دوجے سارے گناہ اللہ پاک فرماندے نے میں معاف کر کے جنت دے دواں گا ایک روایت اندر ہوندہ ہے بندہ نیکی دا ارادہ کرے فوراً ایک نیکی لکھ لی جائے گی نیکی کر لے 10 نیکیاں لکھیاں جان گیاں گناہ دا ارادہ کرے کوئی گناہ نہیں لکھیا جائے گا جے گناہ کر لے تو پھر ایک گناہ لکھیا جائے گا اے کچھ تحفے دیتے نبی پاک واپسی آئے موسیٰ علیہ السلام فرماندے نے نہ 50 نہیں جے پڑھنیاں میرا مشورہ ہے رب دی منت اللہ کرو کوئی تخفیف کراؤ بار بار گئے 50 چو 5 رہ گئیاں بولو کنیاں 5 رہ گئیاں تے اللہ پاک فرماندے نے سونے اپنی امت نو کیا جے ایک دن اندر 5 نمازاں پڑھ لیں ثواب 50 دا مل جائے پڑھنیاں 5 نے ثواب لے جا تحفہ 5 نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا سم سنے امت بخشاں جا چپ کر کے سوتے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے جنت دیاں نکلن چیکانے اج رات میراج اڑی کانے اور میرے ملک تے حوراں سکھ دیاں نی پیاری شکل دکھا جا چپ کر کے آپ نے جنت بھی دیکھی دوزخ اندر بھی چاہتی ماری اللہ پھر اللہ پاک میری تواڈی حاضری قبول کر لے اللہ سانو معاف کر دے وے میاں حکومت پاکستان دی جو ہدایات نے اسی شانہ بشانہ کھڑے ہاں اور بالکل اسی انہاں دی ہدایات تے عمل کرنے ہاں توجہ میری طرف رکھے آجے 1-2 گلاں کرنیاں نے میں امیر مرکزی جمعیت اہل حدیث حضرت علامہ پروفیسر سینیٹر ساجد میر صاحب حافظہ اللہ تعالیٰ دی جو ہدایات ہے ان ہدایات بالکل حکومت دے نال نال شانہ بشانہ کھڑے ہیں انشاءاللہ احتیاط بھی ضروری ہے احتیاط بھی کرو اللہ پاک کے دعاواں بھی کرو انشاءاللہ بیماری ٹل جائے گی نبی پاک توجہ ہے میری طرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کسے پوچھیا سونے ہو نجات کے دے اندر ہے آپ نے فرمایا 3 کم کر لو یہ دے اندر نجات ہے پہلے نمبر تے زبان نو کنٹرول اندر رکھو زبان نو ایویں حکومت گلے نہ کری جایا کرو ایویں گلے شکوے فلان دا مسئلہ ہے جی فلان دی وجہ عذاب فلان دی زبان نو کنٹرول اندر رکھو دوجے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اپنے گناہوں تے کسرت نہ روو اللہ پاک دے سامنے گناہاں نو یاد کر کے رویا کرو تیجے نمبر تے اپنے گھراں دے اندر سکون کرو گھر دے اندر رہنا کافی ہے احتیاطی تدابیر حکومت پاکستان بار بار تو انہوں کہہ رہے ہیں گھراں چ رہو خدا را گھراں چ رہو احتیاط ضروری ہے حضرات انشاءاللہ بالکل شانہ بشانہ کھڑے ہیں پاک فوج دی عظمت نو سلام ہے پنجاب پولیس دی عظمت نو سلام ہے ڈاکٹرز علاج کرتے ہیں ایک لیڈی ڈاکٹر
شہید ہو گئی، ایک نوجوان ڈاکٹر شہید ہویا ہے، پھر بھی ڈاکٹر پرواہ نہیں کر رہے، وہ محنتاں کر رہے نے، علاج معالجہ کر رہے نے۔ میں تمام ڈاکٹراں دی عظمت نو سلام پیش کرنا اور دعا کرنا اللہ پاک ساڈے ڈاکٹراں دی حفاظت فرمائے۔ پنجاب پولیس دے نوجوان وہ بھی انسان نے، دن رات ڈیوٹی دے رہے نے ساڈی خاطر، آندے نے گھراں چ رہو، سکون کرو، اور بار بار ہدایت، میں بھی یہی تانوں ہدایت کراں گا، سکون نہ گھر رہو، اللہ دی رحمت نہ انشاءاللہ اے آفت جلد ٹل جائے گی۔ تے پنجاب پولیس واسطے دعاواں، پاک فوج دی عظمت نو سلام ہے، پوری حکومت نو میں سلام پیش کرنا۔ حضرات غرباء واسطے انشاءاللہ بہترین سہولتاں اور سب کچھ انشاءاللہ مہیا کرن گے، لیکن ضرورت ہے کہ احتیاط جتنا بھی ہو سکے، بار بار ہتھاں نو دھونا یا دیگر جو بریفنگ دے رہے ہیں انشاءاللہ اللہ رحمت کرے گا۔ میں آخر تے پھر میں درخواست کراں گا، صبح و شام تین مرتبہ دعا پڑھیا کرو، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ خدا را گھراں دے اندر رہو، نمازاں گھراں پڑھو، بچیاں دی اچھی تربیت کرو، ہن موقع ہے بچیاں دی اصلاح کرو، تے انشاءاللہ جلدی مصیبت پریشانی آفت ٹل جائے گی۔ اللہ پاک اگے دعاواں کرو، اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے، اللہ اسلام اور اسلام والیاں نو ترقی نصیب فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔